بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، ست سری اکال، آداب۔ دوستو، تہاڈا ویر نوید سحر تہاڈی خدمت چ اج اک نویں ویڈیو لے کے حاضر خدمت ہے۔ دوستو، اج دی ویڈیو دے وچ اسی تہانوں وزٹ کراواں گے کالے انجن دی اور دکھاواں گے کہ کالا انجن جیہڑا ایہہ کس طرح کم کردا ہے۔ دوستو، 40-50 سال پہلے پچھلے دور دے وچ ایہہ کالا انجن جیہڑا ہے اک بہت ہی پاورفل اور جدید قسم دا انجن سی، جیہدے نال انسان نے مختلف قسم دی شافٹس لگا کے مختلف مشیناں چلائیاں اور جیہڑے دناں دے کم سن اوہ گھنٹیاں دے وچ کیتے۔ دوستو، آؤ فیر وزٹ کرنے آں کالے انجن دی اور دیکھنے آں کہ اج دے جدید دور دے وچ وی ایہہ کالا انجن جیہڑا اے کتنا مفید ہے اور کتنے کم ایہہ توں انسان لے رہیا ہے۔ تے آؤ فیر وزٹ کرنے آں کالے انجن دی۔ ایہہ دوستو، باہر والی سائیڈ تے جیہڑا اک پائپ نظر آ رہیا اے، ایہدا سلنسر اے تے زمین دوز تھلیوں دی، زمین دے وچوں دی ایہہ باہر کڈھتا گیا اے تاکہ آواز ایہدی جیہڑی اے ڈسٹرب نہ کرے آواز، تاکہ ایہدا اک ڈبل فائدہ ایہہ اے کہ ایہدی آواز نال لوکاں نوں پتہ چل جاندا اے کہ انجن ایس وقت چل رہیا اے۔ ایہہ دوستو، مین ایہدا پٹا آ رہیا اے، جیہڑا ایہنوں پوری شافٹس نوں چلا رہیا اے۔ اک ہی پائپ اتے مختلف شافٹس لگا کے تے ایہہ مختلف مشیناں چلان دا ایہہ توں کم لیا جاندا اے۔ ایہہ سامنے چکی مشین چلدی اے ایس پلی تے، تے ایہہ جیہڑی پلی چلدی اے پئی تہانوں نظر آ رہی اے، ایہدے نال ایہہ جیہڑی منجی چھنڈن والی مشین اے، جس تے چاول بنائے جاندے نیں، ایس پلی دی مدد نال ایہہ کجھ چاول بناندے نیں۔ ایہہ دوستو، اک چھوٹی مشین چل رہی اے جیہدے وچ ایہہ کم ہو رہیا اے۔ ایہہ ایتھے کھل بن رہی جے، ایہہ تہانوں اسی بعد چ وزٹ کرانے آں۔ پہلے ایہدی مختلف حصے جیہڑے نیں، جیہڑی شافٹس نیں، اسی تہانوں اوہ دکھاواں گے۔ ایس شافٹس نال روں پینجن والی جو سامنے مشین نظر آ رہی اے، اوہدے نال ایہہ الائنمنٹ کیتی دی اے۔ ایہہ جیہڑی پلی اے دوستو، ایہدے نال آرا مشین جیہڑی اے سامنے تہانوں اسی وزٹ کرانے آں۔ آرا مشین ایس پلی نال چلدی اے۔ اک ہی انجن توں دیکھو، انسان نے اپنی عقل استعمال کیتی اور مختلف مشیناں لگا کے اوہ مختلف کم ایس انجن کولوں لے رہیا اے۔ تے آؤ دوستو، ہن تہانوں اسی وزٹ کراواں گے کہ ایہدا کم ہو رہیا اے، ایہدے بارے چ اسی بریفنگ لواں گے۔ دوستو، ایہہ کھل بنان والی مشین اے، چھوٹی مشین اے۔ تے ایہہ تہانوں نظر آ رہی اے کہ سرسوں دے بیج اس کڑاہی دے وچ تہانوں نظر آ رہے نیں۔ ایہہ تھلے ایہدا رولا چل رہیا اے۔ ایس چھوٹے جیہے سوراخ دے اندر ایہہ سرسوں دے بیج جا رہے نیں اور اوہدا اک سائیڈ توں وی تیل نکل رہیا، اک سائیڈ تے کھل بن کے۔ ایہہ دوستو، تیل نکل رہیا، پیور سرسوں دا تیل۔ اور ایہہ دوسری سائیڈ تے کھل بن کے نکل رہی اے۔ السلام علیکم۔ کیا حال اے، ٹھیک ہو؟ ایہہ کاہدی کھل بن رہی اے؟ ایہہ سروں دی۔ سروں دی؟ ہاں جی۔ تے ایہہ کنے کلو سروں سی ایہدے وچ پائی دی؟ ایہہ کوئی 10 کلو سروں۔ 10 کلو؟ ہاں۔ ایہدے وچ کنی کھل نکلے گی؟ ایہدے چ نکل آوے گی صحیح، ودھ نکلے گی۔ ودھ نکلے گی۔ تے تیل کنا نکلے گا جی؟ تیل ایہدے چ نکل آوے گا 4-5 کلو۔ 4-5 کلو تیل وی نکلے گا تے کھل وی نکل جائے گی۔ تے ہور وی کوئی چیز وچ پاندے نے؟ نہیں، ککھ نہیں۔ ایہہ سروں دی اے ساری؟ سروں دی ساری۔ ایہہ کوڑی کھل جی، کوڑی؟ کوڑی کھل۔ تے تسی اپنے واسطے کردے، لوکاں واسطے وی کردے او؟ نہیں، اپنے اپنے گھراں دے لوک لیاؤندے نیں۔ لوک کراندے نیں۔ ہاں، تے لوک اپنے گھراں واسطے تیل کڈھ کے کردے نیں۔ تے ایہہ جیہڑی بوری اے 50 کلو، اوہ کنے دن چ کڈھدی اے ایہہ؟ ایہہ ٹائم تے کافی لگدا اے، چار پنج واری پانی پیندی اے۔ چار پنج واری پانی پیندی اے۔ ایہہ فیر پانی نہیں دوبارہ؟ اج کئی واری پانی اے۔ اچھا۔ ہاں۔ ایہہ کنے واری تقریباً پاندے او تسی؟ کنے واری ایہہ جاندی اے مشین چ؟ ایہدے چ کوئی چھ ست واری جاندی۔ چھ ست واری۔ تے ہر واری فیر تیل نکلدا اے؟ ہاں۔ ایہہ کنویں واری اے ہن ایس ٹائم جیہڑی پائی دی اے؟ ایہہ تیسری واری۔ تیسری۔ دوستو، دیکھو کس طرح بہترین تکنیک دے نال ایہناں نے اک چھوٹی جیہی منی، چھوٹی جیہی مشین لگائی دی اے، جیہڑی کھل وی بنا رہی اے اور تیل وی کڈھ رہی اے۔ ایتھے ہر طرح دا تیل نکل جاندا اے، تارے میرے دا تیل وی نکل جاندا اے، السی دا تیل نکل جاندا اے، ہور وی جیہڑیاں چیزاں دا تیل کوہلو وچ نکلدا اے، اوہ ایس مشین تے وی نکل جاندا اے۔ دوستو، اس دے نال ہی تہاڈے اگے ریکویسٹ کرنے آں کہ اگر تسیں اجے تک ساڈا چینل سبسکرائب نہیں کیتا دا تے پلیز ساڈے چینل نوں ضرور سبسکرائب کر لو، تے اگر تسیں پہلے توں ساڈے سبسکرائبر ہو تے اسیں دل توں تہاڈے شکر گزار ہاں۔